آیو رے ماں۔ میں کیتا تو میں کیتا ہے۔ میں چنگا کیتا تو میرا چنگا کیتا۔ تے لڑی جاندے۔ اوئے، میں نے چنگا کیتا، نہیں کیتا۔ میں تاں ایہدے چھڈائی آ، آ کھا جا، آ کھا، آ چھڈ، چھڈ، چھڈ۔ او کی ہویا؟ کی بیماری کی ہے تانوں بڑی؟ یار، اس میں بڑی گندی کیتی ہے۔ کیوں؟ ہاں، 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 ہن دس مینوں۔ اس مجھ لئی آئی ہے۔ ہاں۔ تے اس وچ دو لمبی کیتی ہے۔ اچھا۔ مجھ دے وچوں۔ میں وج لینا تیرے۔ میں تاں وج لینا، توں مینوں کلن ویکھ کے بکھی پیا۔ صبح تساں۔ اچھا۔ ڈیرے تے آ جاونا۔ ٹھیک ہے۔ لڑنا نہیں ہن۔ چل توں، چل، چل نکل جا، توں چل۔ میں ویکھ لیساں۔ آ توں کھا، اوئے، توں کھا۔ صبح۔ ہاں۔ او وی اسی، توں ہی آونا۔ تے صبح مکئی جائے تے کوئی بندہ ہن لڑے نہیں۔ ٹھیک ہے نا؟ جیہڑی گل ہووے، کل آ کے میرے ڈیرے تے تساں آ کے گل۔ ٹھیک ہو گیا۔ ہاں، چلو، چلو۔ ہاں۔ ہاں چوہدری صاحب۔ ارے، آ گیا؟ آ گیا۔ ہاں، تے دوآ کدے گئی؟ آون والا ہے ہن۔ آ لین دے، کر لینے آں گل۔ ٹھیک ہے۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ اچھا، ہن دس مینوں بھئی، ایہہ تہاڈی لڑائی کیوں شروع ہوئی ہے کل؟ ابتدا ساڈی لڑائی وچ شروع ہوئی ہے۔ ایندے کول آیا سوں میں 8 دن پہلے مجھ لوینا۔ اچھا۔ ہاں، مجھ لوینا آیا سوں۔ او بھائی جان، کی حال چال ہے؟ جناب، کی حال ہے؟ بس ٹھیک ہے۔ اے بھرا ہو کے ٹکر ہی نہیں لیندا، بڑے دن بعد آیا، کدے ہونا؟ او بزی آسے تے یار، مجھ لونی اک۔ مجھ؟ ہاں۔ آ چیک کر لو۔ بھیڑا اگے نہ آئے، مچھی مچھی لے جانا ہے، ہن مجھ لوین توں بغیر تے توں آمدا ہی نہیں، نہ کوئی گیڑا لینا۔ یار، ٹائم نہیں لگدا ہن تاں۔ چنگا بندہ ہے۔ اچھا، مجھ تے بڑی وی آئی پی ہے، چنگی مجھ ہے۔ مجھ تے چنگی ہے، کر لا چیک، کر لینے آں۔ او اے کتنے دیندا ہے ہن؟ اکو گل کرنی ہے۔ میں ہن تینوں کیہڑا ریٹ دساں یار، توں ویکھ لا، توں بھرا بندہ۔ ہاں جی۔ کتنے دیندا ہے ہن؟ تیرے واسطے بھرا کر کے اکا گل ہے، 3.5 لکھ روپیہ دے جا۔ یار، ترے دینا تے دے چا۔ ترے دی؟ ہاں۔ چلو کڈھ دے نال، کڈھ۔ چل باقی بعد وچ۔ یار، تھن چیک کروا ایندے۔ او تھن فیر، اے اک نمبر ہے یار، تینوں میرے تے اعتبار ہی کوئی نہیں۔ دادا صحیح بجتی ہیں۔ اے ون یار، توں لے جا، میرے تے اعتبار کر۔ ٹھیک ہو گیا۔ کرنی نہیں تے کر لے یار، مڑ۔ نہ یار، تیرے تے یقین ہے مینوں۔ چلو، لے جا۔ کڈھ۔ دعا کریں بھرا۔ اللہ کھٹ کھوائیسی۔ بھرا بن کے یکی کر گیا میں نال، بڑی بھیڑی کیتی ہے میں نال۔ مجھ آئی او، ونی وی نہیں۔ تے دکی کھیڈ گیا بھرا بن کے میں نال۔ تھن ای نہ صحیح نکلے، دو تھن ای گھٹ آن۔ بھائی، کیوں لڑنا ہے؟ خیر ہے؟ یار، کل مجھ لیاندی ہے 3 لکھ دی۔ ہاں، تے او لیاندی ہے تے دو تھن ای نہیں صحیح نکلے۔ تے ونی وی نہیں او۔ تے تھن اوتھے چیک کیتے نہیں؟ نہ، اتنا چیک کیتے۔ میں کہا، بیلی بھرا بندہ ہے، اس کی کوڑ مارنا ہے۔ مینوں ادھو ادھ گھاٹا دے گئی ہے۔ میں وج لینا اوندے تے۔ بیلی بن کے میں یکی کھیڈی ہے۔ یار، میں وج لینا اوندے تے۔ یار، کر لینا یار۔ مینوں 1.5 لاکھ دا گھاٹا پیا، میں وج لینا اوندے تے۔ یار، شاید ابا۔ کدی تے میں ہتھی اپسی، آج نہیں ٹکیا تاں۔ کدی تاں اپسی میں ہتھی۔ او ڈیرے تے کوئی آ کے نس گیا ہے۔ تے وج لینا اوندے تے میں۔ کے مجھ دیویندی ہے۔ آ آندا پیا، وا لینا تے آ کھلوویں اوئے۔ اوئے یار، توں چنگے وی مار دتی اے۔ کی ہویا اے؟ ہویا کی؟ دو تھانیاں دے نا صحیح اے۔ او نہ یار، نہیں۔ صحیح اے۔ او کی؟ میں تیرا ایدوں ٹھوکنی۔ چوہدری صاحب، جس ٹائم اس بکھی پایا اے، ہاں۔ اس ٹائم توں آ گیا ایں۔ اچھا، اچھا۔ میں گاڑا وی آس اوتھے۔ اور بھاجے گاڑ۔ اے، اچھا، اچھا، اچھا۔ اے، میرے کول لڑنا نہیں۔ ٹھیک ہو گیا چوہدری صاحب۔ مینوں گل دی سمجھ آ گئی تہاڈی۔ ساری گل دی مینوں سمجھ آ گئی اے۔ بھائی، ایہہ جیہڑی کہانی پوری اے نا، اوہ ساری مینوں سمجھ آ گئی۔ گل اے میرا سوہنا، توں جو مجھ ایندے کول لئی آہی۔ ہاں، لئی آہی۔ چپ کر کے بہنا، میری گل سننی۔ ٹھیک۔ میرے کول گل نہ پیا کریں۔ ٹھیک ہو گئی جی۔ گناہ تیرا اے۔ تیرا گناہ اے کہ سیانے آکھ گئے، جیہڑی لیاری ہوندی اوہ چو کے لیو، ہالی واہ کے لیو۔ سمجھ آئی؟ صحیح ہو گیا۔ توں بھرا جو بنیا ہویا اے، بھراگت باؤ علیحدہ ہوندی، لین دین علیحدہ ہوندا، بھراگت علیحدہ ہوندی۔ توں آونا آیا ایں، مجھ لئی اے، توں دھاراں چیک کر لینیاں، تھن ٹھیک ہن کہ نہیں ہن، تھن چیک کرنیاں۔ تیرا گناہ اے کہ توں آکھنا بھائی تھن ایتھے چیک کر لا۔ میں آکھیا۔ تسلی کر لا، اوتھے وگ گیا، میرا ذمہ کوئی نہیں۔ سمجھ آئی؟ اس واسطے تیرا گناہ وی اے تے تیرا وی اے۔ ایہہ گل ایتھے مکی۔ اگاں واسطے جتھوں مال ڈنگر لیں، سکے بھرا کول لیں، تسلی کر کے چھڈنا۔ ٹھیک ہو گیا۔ توں دینے آ ٹور، توں تسلی کر کے دینا۔ ٹھیک ہو گیا۔ تے اگاں واسطے کوئی لڑائی جھگڑا نہیں لڑنا۔ ٹھیک ہو گیا چوہدری صاحب۔ ٹھیک۔ ایہہ میں تینوں دساں، جو دنیا داری تے حساب اے نا، پیسے نیں، اوہ گنو، تسلی اوتھے کر لیو۔ کوئی چیز لینی اے، اوتھے تسلی کر کے تے مڑ لے کے جاؤ۔ ایہہ نہ آکھو بھئی ایہہ میرا بھرا اے یا ایہہ میرا رشتہ دار اے، سنگ سلام دعا اے میرا ایندے نال۔ چیک نہ کرو، اوندے کوئی مسئلہ ہو سکدا اے، اس ٹائم نہ ہووے، اگیرے جا کے بن جاوے۔ توں بھج وگنا اے تے رشتہ داری تے سلام دعا تے ختم ہوندا اے، لڑائی تاں بندی اے۔ بالکل۔ اوہدا بہتر اے کلے تے جانور نوں تسلی کر لیو، اس توں بعد چھوڑ۔ ٹھیک ہو گیا۔ میری گل دی سمجھ آئی اے؟ ہاں۔ ہاں، تے اگاں واسطے جیہڑا، اے گل سن میرے بوجھے دے منہ والیا۔ لڑے، اٹھی کے اینوں تھبی کر۔ تھبی کر۔ منہ اے تیرا ایہہ سلوار ہی نالے چھڈ۔ پھسیا نہ بنیا۔ ساڈیاں ایہہ ہوون تاں بجن۔ ہاں، ہاں، اگاں واسطے خوش نیں۔ ہاں جی، راضی ہاں۔ Subscribe to our channel, clicking subscribe button and bell icon. Get notified directly for latest uploads.